سدا جگ جگ جیو، جوانیاں مانو، شاد رہو، آباد رہو، خوش رہو۔ تے جتھے جاؤ پیار دا، محبت دا، امن دا، بھائی چارے دا پیغام دیو۔ اسے دا ناں زندگی اے، اسے نوں آہندن زندگی۔ سب دا سجن، سب دا بیلی، میں تہاڈا سوہنا تے مٹھا بھرا چوہدری اختر اسماعیل رجوکا، سارے بھراواں نوں ست بسم اللہ تے جی آیاں نوں آکھداں۔ میریاں ایہہ گلاں ہوندیاں نیں عام، انہاں عام گلاں نوں خاص بناونا ہے تساں بھراواں کمنٹ کر کے، لائک کر کے، شیئر کر کے تے میرے اس پیغام نوں ری پوسٹ لازمی کیتا کرو۔ ایہہ بھراواں دی بڑی میتھے نیکی ہوسی۔ ہک، دو، ترے، چار، پنج، چھ، ست، اٹھ، نو۔ ہک، دو، ترے، چار، پنج، چھ۔ ہک، دو، ترے، چار، پنج تے چھ۔ ہک، دو، ترے، چار، پنج، چھ، ست، اٹھ، نو تے 10۔ 11، 12، 13، 14، 15۔ ہن تسی بھرا میتھوں ایہہ پچھسو بھئی انگلی تے توں کی گندا پیا ایں؟ تے میں تہانوں ایہہ دسوں آں بھئی ٹھڈ شروع ہوندی پئی اے تے ٹھڈ دے شروع دے وچ نا آہ جیہڑے ساڈے کسان بھرا ہن او ڈھور ڈنگر واسطے گڈدے نیں شٹالا۔ ہک وار دا جیہڑا خرچہ ہے نا، او بجلی کڈھ کے نا 30 توں 40 ہزار روپیہ ہے کلے دا۔ ایہہ ہک وار دا۔ مڑ جدوں انہاں لاونا ہے کسان بھراواں پانی تے آونا ہے بل، تے انہاں دیاں نکلنیاں چیکاں تے انہاں سر پھد کے بہہ جاونا ہے بھئی ایہہ کی ہو گیا۔ ہن سارے آہندے نیں بھئی ہے مہانگ، میں آہندا کتھے مہانگ؟ بوری ڈی اے پی دی لین جاؤ نا، اگے پچھے او سستی ہووے نا، تے جدوں کوئی جنس گڈن دا موسم ہوندا ہے نا، ادوں او ہو جاندی اے مہنگی۔ مڑ آہندے نیں ہو گیا ہے مہانگ، او کتھے مہانگ ہو گیا ہے؟ جدوں کسان کاشا گڈدا ہے، فصل گڈدا ہے، ہور کئی جنس گڈدا ہے، او ہو جاندی ہے سستی۔ جدوں ایہو کسان بھرا کاشا لین جاندا ہے، کھاد لین جاندا ہے، بی لین جاندا ہے، او ہر شے نوں ڈھیندی ہے مہنگی۔ مڑ آہندے نیں ہو گیا ہے مہانگ، او کتھے مہانگ ہو گیا؟ میں تاں آہندا مہانگ ہے ہی کوئی نہ، ایویں ہی بندے لگے ہوئے نیں۔ کاشا ہی نہیں مہنگی، ایہہ ایویں کھپدے نیں بندے۔ مہانگ تاں ہے ہی کوئی نہ۔ اگر کاشا سستی ہے نا، تے او اے ساڈے کسان بھراواں دی سستی ہے، مڑ آہندے نیں ہو گیا ہے مہانگ۔ ہن تسی ایہہ اندازہ لا لو بھئی آہندے نیں جیہڑا کسان ہے نا، او اے جیہڑی ریڑھ دی ہڈی اے پچھے ہوندی ہے نا، اس تے مثال دیندے نیں۔ بھئی کوئی ملک وی ہے نا، اوہدی جتھاں تیکر معیشت مضبوط نہیں ہوندی، کسان مضبوط نہیں ہوندا، تے ہر شے دے جیہڑا ریٹ ہے نا، او ڈاواں ڈول ہی ہو جاندا ہے۔ مڑ آہندے نیں ہو گیا ہے مہانگ، او کتھے مہانگ ہو گیا ہے؟ ایہہ تاں کسان ایویں لگے ہوئے نیں، نہ کھاد مہنگی، ہن کھاد کتھے مہنگی؟ 15,000 روپیہ ہے۔ ڈی اے پی ہے، او مہنگی، او کتھے مہنگی؟ مہانگ تاں ہے ہی کوئی نہ۔ جیہڑی کسان دی جنس ہے، او سستی ہے، تے دوئی ہر شے مہنگی ہے، مڑ آہندے نیں ہو گیا مہانگ۔ منجی لے لو، کماند لے لو، مکئی لے لو، جتنیاں جنساں نا، ایہہ سستیاں ہو جاندیاں، مڑ آہندے نیں ہو گیا مہانگ۔ او کتھے مہانگ ہو گیا؟ کوئی مہانگ نہیں۔ ایہہ اسی تاں ایویں لگے ہوئے آں، ایویں کھپدے پئے آں، نہ کاشا مہنگی ہے، نہ کجھ۔ کتھے مہنگی ہے یار، تسی آپ تاں ویکھو۔ ہن جیہڑے کسان وچارے نا، او حقیقت اپنیاں جیہڑیاں زرعی زمیناں نا، او ویچی جاندے نیں تے آہ جیہڑیاں سوسائٹیاں جیہیاں نہیں ہوندیاں، او جتھے مکان بندے نیں تے او ویچ کے تے اگاں کوئی اگاں لیندے نیں کہ بندے بھئی اساں ایتھے مکان بناونا شہر توں باہر۔ او ہن کسان زمین ویچدا پیا اے تے کتھے ماہو گے؟ کسان اپنی ہر شے دیندا پیا اے، سستے بھا اے، کتھے ماہو گے؟ ایہہ ماہو گے ای کوئی نہ، میں تاں نا ایویں کوڑ ای نیں۔ نہ کھاداں مہنگیاں، نہ بی مہنگے، نہ سپرے مہنگے، نہ بجلی دا بل مہنگا۔ ماہو گے ای کوئی نہ۔ میں امید کردا بھئی میری انہاں گلاں نوں تسی غور نال سنسو تے اگاں گھلسو تے کمنٹ تاں تسی لازمی کرسو۔ ہن دیاں اتنیاں گلاں، جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے سجن، اپنے بیلی اختر اسماعیل رجوکا نوں دیو اجازت۔ اللہ بیلی۔ ہو ٹانگے والا خیر منگدا، ٹانگا لاہور دا ہووے تے بھاویں جھنگ دا، ٹانگے والا خیر منگدا۔ او ٹانگے والا خیر منگدا، ٹانگا لاہور دا ہووے تے بھاویں جھنگ دا۔